بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما محمد الا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ بے بندے دی زندگی وانگ ڈوراں، بے بندے دی زندگی وانگ ڈوراں، پیچا موت دا لگیا تے ٹٹ جانی، اوے روندے رہنا اے سجنا مترانے، پر شکل نہ مانی لک جانی۔ لکھ بھاویں اناج دے ٹیر ہون، پر چوگ حصے دی پنچھیاں چگ جانی، تے جدوں موت دی پینی شام ویرا، آس واپس مڑن دی مک جانی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھے۔ ذی وقار بزرگوں، دوستوں، بھائیوں، آج 30 اکتوبر 2020 دائے خطبہ جمعۃ المبارک، اور آج 12 ربیع الاول دا دن ہے۔ ایک ایسا دردناک دکھی دن آیا ہے اس روئے زمین دے اوپر، جس دن فاطمہ یتیم ہو گئی، حسن و حسین یتیم ہو گئے، پورا مدینہ یتیم ہو گیا، بلکہ میں انج کواں سارا جگ یتیم ہو گیا۔ کیوں کہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس دنیا تو تشریف لے گئے، اپنے اللہ کو چلے گئے۔ عربی دے ایک شاعر نے ایک بڑی پیاری بات لکھی ہے، الموت باب کل نفس داخلوہا والموت قدح کل نفس شاربوہا۔ یہ موت دا ایک ایسا دروازہ ہے
جتوں ہر انسان نے ہر ذی روح نے گزرنا ہی گزرنا ہے، اور یہ موت دا ایک ایسا جام پیالہ ہے جڑا ہر انسان نے پینا ہی پینا ہے، چاہے کوئی ولی ہوئے، چاہے کوئی نبی ہوئے، چاہے کوئی صحابی ہوئے، چاہے کوئی تابعی ہوئے، ادنا ہوئی یا کہ اعلیٰ، ہر انسان نے موت دا پیالہ پینا ہی پینا ہے۔ جناب حضرت علی المرتضیٰ سب کو رضی اللہ تعالی عنہ نے فرمایا کردے سن، کان النبی ولم یخلد لأمته لو خلد اللہ خلقا خلدا، اگر اس زمین دے اوپر کوئی ہمیشہ واسطے زندگی گزارن واسطے آدھا ہوندا، اگر اس دنیا تے رب کسے نو ہمیشہ لئی زندگی دیندا تے کدے بھی آمنہ دے لال تے موت نہ آندی، کدے بھی مصطفیٰ تے موت دا وقت نہ آندا۔ پتہ لگیا جڑا آیا ہے انہیں جانا ہی جانا ہے، جڑا بنے ہے انہیں ٹہنا ہی ٹہنا ہے، یہ اللہ دا قانون ہے، انک میتون و انہم میتون۔ اللہ اللہ میرے سامعینوں حاضرینوں، سن 10 ہجری دا رمضان المبارک، رمضان دا مہینہ سن 10 ہجری، آمینہ دلال علیہ السلام میرے نبی دی زندگی دا آخری رمضان میرے نبی پاک دی زندگی دا، توجہ کر کے بھائی بیدار ہو کے جزاک اللہ، میرے نبی پاک دی زندگی دا آخری رمضان المبارک، پہلے جبرائیل میرے نبی پاک دے کولاں دے دو واری دور نہیں کر دے، بلکہ رمضان اندر ایک واری دور کر دے قرآن پاک دا۔ لیکن اس سال جبرائیل آئے نے آ کے میرے پیغمبر نال رمضان المبارک دے مہینے اندر پورے سال دے اندر اگے قرآن ایک واری دور ہوندا، اس سال 2 واری دور ہویا۔ وجہ کی میرے پیغمبر دی زندگی دی آخری ایام نے، آخری سالیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم پہلے رمضان دے اندر 10 دن اعتکاف فرمایا کردے سی، لیکن اس سال جس سال نبی پاک دی وفات ہون لگی ہے میرے نبی نے 20 دن اعتکاف فرمایا، 20 دن۔ توجہ فرما دے جانا، رمضان دا مہینہ گزر گیا، شوال گزر گیا، ذی قعدہ آ گئی، حج دا مہینہ اگو آ رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابیاں نو فرمایا، او میرے صحابیوں، ذی قعدہ دی اج ذی القعدہ مہینے دی 24 یا 25 تاریخ ہو گئی تے میں محمد صلی اللہ علیہ وسلم حج کرن جا رہے ہیں، جنہ دا دل کر دے میرے نال آ کے حج دے طریقے سمجھ لو، ہو سکتا ہے اگلے سال میں محمد نہ ہوا، اگلے سال میری زندگی وفا نہ کرے، میں تو ہڈے نال مل کے بیت اللہ دا حج نہ کر سکام۔ نبی پاک دے 1,44,000 صحابہ کرام لوگ بڑے جمع ہو گئے۔ آخری حج نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا، تاکہ حج دے طریقے کار سمجھ لئیے۔ میرے ویر 24-25 نو مدینیوں قافلہ روانہ ہوئے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینیوں ٹورے نے، اور ذوالحج دا مہینہ 4 تاریخ نو ذوالحج دی میرے پیغمبر مکے اندر پہنچ گئے نے، 8-9 دنوں دا فاصلہ طے کر کے، اللہ اکبر کبیرہ، تے 8 ذوالحج نو آندیاں پہلے عمرہ کیتا، تے 8 ذوالحج نو نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے ویر حج واسطے منی وال روانہ ہو گئے۔ جس وقت تے پہنچے نے
نماز ظہر مینا دے اندر ادا کیتی، اثر بھی پڑھی تے مغرب بھی تے عشاء بھی اتھے ادا کیتی، حتیٰ کہ اگلے دن فجر دی نماز پڑھ کے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم عرفات وال روانہ ہو گئے نے۔ تے جس وقت میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم عرفات اندر پہنچے نے، میدان عرفات اندر میرے نبی اس طرح اپنی ڈاچی تے تشریف فرمانے تے انج ہلکا جیا تھلے چک گئے، متھے تے پسینہ موتی بن کے گر رہے ہیں، وہی دی کیفیت تاری ہو گئی۔ اللہ دا قرآن نازل ہو گیا، اتھے قرآن دی آیت اتر رہی ہے کیڑی؟ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام مدینہ۔ قرآن میرے نبی پاک دے سینے تے اتریا، میرے نبی نے پڑھ کے صحابہ نو سنایا ہوں، میرے صحابیو الیوم اکملت لکم دینکم، اج دے دن اللہ نے تواڈے تے دین مکمل کر دیتا ہے، جن دے اندر 30 روزے نے، 5 نمازاں نے، تے جدو مال نصاب نو اپڑ جائیں زکات، اور میرے ویر زندگی دے اندر ایک واری کعبۃ اللہ دا حج، بڑی پیاری بات ادھر دل لگاندے جانا۔ جدو انی گل سنی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ میرے ویر رون لگ پیندے نے، رون لگ پیندے نے، دل دے اندر آ گیا، لگ دے جڑا اج دین مکمل ہو گیا ہے، اللہ دے نبی ساڑھے کولو جدائی پان لگے نے۔ پھر وقت گزرتا گیا، ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک جنازے تو تشریف لے کے آئے نے، جنازے تو آئے تے جس وقت آمینہ دلال علیہ السلام گھر دے اندر پہنچے، نبی پاک علیہ السلام دے سر مبارک نو بڑی درد شدید چڑھ گئی، بڑی شدید درد چڑھ گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو، حتیٰ کہ او بخار دی شکل اختیار کر گئی۔ سفر دا مہینہ جا رہے ہیں، 29 سفر دیئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم بخار اتنا تیز ہویا، ایک صحابی کہن لگیا جدو نبی پاک نو اسی پوچھن واسطے گئے، انج میرے نبی پٹی کر رہے نے اپنے متھے دے اتے ٹھنڈے پانی دی، تے جدو نبی پاک پٹی بے کے متھے دے اتے لگا دے سی، تے میرے ویر اتنا شدت بخار دی، اتنی گرمیش، اتنی حدت کہ پٹی دے وچوں نبی پاک دے بخار دی گرمیش باہر ساڑھے ہتھاں تک پہنچ رہی سی، تے نبی پاک نو اینا تیز بخار ہو گیا جنہ 2 بندیاں نو بخار ہویا کر دے۔ نبی پاک نو اینا تیز بخار ہو گیا، اللہ اکبر کبیرہ، ربیع الاول دا مہینہ چڑھ جاندہ ہے، 29 سفر دی گزر گئی، سوار دا دینے، ربیع الاول دی پہلی سوار تک نبی پاک علیہ السلام اپنی ہر بیوی دے کول جاندے رہے تے انہاں دی واری پوری کر دے رہے، اللہ اللہ میرے ویر، لیکن ہن تے میرے نبی بڑے کمزور ہو گئے نے، جسم بڑا لاغر ہو گیا ہے، آمینہ دلال بستر مرگ تے لیٹے ہوئے نے، اتنی بخار دی حدت شدت تے میرے نبی فرمان دینے اینا انا غدن، انج امہات المومنین تشریف فرمانے، میری تیری امی جان فاطمہ بھی کول بیٹھی آنے، میرے نبی پاک دی بڑی پیاری تے لاڈلی بیٹی، نبی پاک فرماندے نے اینا انا غدن، میں کل کتے ہوا گا، نبی پاک نو اینا ہی پتہ نہیں کیونکہ طبیعتی ہن بڑی کمزور ہو گئی ہے، میں کل کتے ہونا ہے، اللہ اکبر کبیرہ، امی فاطمہ بول پیندیاں نے، کہندیاں نے نہیں میری ماؤ، نہیں میری ماؤ، تسی ساریاں میریاں ماواں کول بیٹھیاں جے، میرے ابو محمد دا دل کر دائے کہ میں
اپنی زندگی دے باقی دے ایام جڑے نے جا کے حجرہ عائشہ دے اندر میں گزارنا چاہنا ہوں. اللہ اکبر کبیرہ. تے کیوں نہ ہوئے تسی ساریاں میرے ابو نو اجازت دے دیو, میرے ابو حجرہ عائشہ دے اندر چلے جاندے نے. توجہ کرنا انہاں جی دیا باشیا گردو نواتو آن والے قرآن و سنت دیا پروانیاں نبی پاک دیا دیوانیاں آمینہ دلال علیہ السلام نو ساریاں ماں نے اجازت دے دیتیاں نے. اس طرح میرے نبی اٹھ کے ٹرن دی ہمت کر دینے, پر میرے نبی کو ٹریا کوئی نہیں جاندا, میرے نبی کو پیر جناب رکھیا کوئی نہیں جاندا. حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نو اگے ودے, حضرت عبداللہ بن عباس ذرا کو اگے ہوئے نے. ایک نے سجے پاسوں میرے نبی نو پکڑ لے آئے, موڈا دیتا ہے, دوسرے نے کھبے پاسوں دے دیتا ہے. انج میرے نبی دے پیر زمین تے ناخن انج کسیڑ دے جا رہے نے. تلے جا کے صحابہ نے آمینہ دلال نو حجرہ عائشہ دے اندر پہنچا دیتا ہے نا. اللہ اکبر کبیرہ. جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم حجرہ عائشہ چ پہنچنی, اتنا میرے نبی دی طبیعت خراب ہے. انج ایک پاسے پرنے میرے نبی پاک علیہ السلام لیٹے ہوئے نے. اللہ اللہ میرے ویر, میرے نبی لیٹے نے تکلیف نال. حضرت عبداللہ بن مسعود ایک اور صحابی نبی پاک نو پوچھن واسطے آئے نے, اجازت طلب کیتی ہے. نال چند کو صحابہ نے نال یار ہومن تے انج دیکھون, یار نو تکلیف ہوئے تے یار کو برداشت نہ ہوئے. محبت دیا مثالا اللہ نے قرآن چ بیان کر چھڑیا نے. جناب حضرت ابن مسعود نبی پاک دے کول بیٹھے ہوئے نے, دوجے تیجے ہور چند صحابہ کرام میرے ویر. منظر بڑا عجیب بن گیا. تے جدو کول بیٹھے نبی پاک دا چہرہ مبارک دوسری طرف انج کول جا کے صحابی بہ گئے تے نبی پاک علیہ السلام نو پکڑ کے ہلاندے نے. ہلکا جیا کہندے نے آقا جی ذرا توجہ ساڈے وال کرو نا, ذرا کو مکھڑا ساڈے وال پھیرو نا. لیکن میرے نبی پاک نو بڑی تکلیف ہے. آمینہ دلال نو بڑی جناب بخار دی حدت شدت دے. میرے نبی نے انج چہرہ پھیریا تے جدو حضرت عبداللہ بن مسعود نو ویکھیا, نبی پاک نے ابن مسعود نو ویکھیا تے انہاں میرے نبی نو ویکھیا. جدو نظراں چ نظراں پئیاں صحابہ کرام وی رون لگ پے تے میرے پیغمبر وی رون لگ پیندے نے. وجہ کی ہے مینوں تے انج لگدا ہے ابن مسعود نو تے گلاں پرانیاں یاد آ گئیاں کہ جدو میرے محمد بیت اللہ دے اندر نماز پڑھ رہے سی, کافراں نے کمر تے اوجری سٹ دیتی. سونیا تو اڈے نالو تھے کنا پیار کیتا, آج ساڑے کلو جدائی جا رہے ہو, سانو جدائی دے کے جا رہے ہو. حضرت ابن مسعود رون لگ پہندے نے, دوجے یار بھی رون لگ پہندے نے تے نال کہندے نے سونیا سارے صحابی روئی جاندے نے, اکھیاں بہائی جاندے نے کہ نبی پاک دی جدائی دا ٹیم قریب آ گیا ہے. آمینہ دلال دا وقت اجل قریب آ گیا ہے نا. میرے نبی روئی جا رہے نے, کہندے نے میرے صحابیوں ان تے اللہ کلو دعائی کر سکنے ہور تے چارہی کوئی نہیں. الغرض میرے ویر اللہ اکبر کبیرہ. آمینہ دلال علیہ السلام دی طبیعت مزید خراب ہوندی جا رہی ہے. اس طرح بدھ دا دن آیا ہے. اللہ دے نبی فرماندے نے انج کرو نا, 7 کنویاں دا پانی لے آندہ جائے, لے آ کے میں محمد دے اوپر بہایا جائے. ہو سکتا ہے کہ او دنال میری طبیعت دے اندر کوئی افاقہ ہو جائے نا. اللہ اکبر کبیرہ. پانی لے آندہ گیا, لے آ کے میرے ویر 7 کوئی آندہ. حضرت حفصہ رضی اللہ تعالیٰ نو دے ٹپ دے اندر میرے نبی پاک نو بٹھا دیتا جاندہ ہے. میرے نبی ٹپ دے اندر بیٹھے ہوئے نے تے 7 کوئی آندہ پانی میرے نبی دے اوپر ڈالیا جا رہے ہیں. اللہ اکبر. جدو میرے نبی پاک
پاک تے پانی ڈالیا تے میرے نبی دی تھوڑی جی طبیعت سنبھل جاندی ہے۔ آمینہ دلال فرماندے نے جگہ دے پیر نے فرمایا ہے بس کرو میری طبیعت نون ذرا کو آرام ہو گیا ہے۔ اللہ دے نبی فرماندے نے ان ذرا کو فرق پہ ہے، انج کرو نا مینو مسجد نبوی اندر پہنچا دیو، جا کے میں محمد نماز پڑھ لواں، میں نماز پڑھ لواں۔ تے میرے پیغمبر نو مسجد نبوی اندر پہنچایا گیا تے جدوں نبی پاک علیہ السلام نو میرے ویر ویکھیا تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ میرے ویر آمینہ دلال علیہ السلام دے بڑے پیارے یار نے اور حضرت عائشہ دے بابا جان نے انج نماز تو فارغ ہوئے، نماز تو فارغ ہوئے نے میرے نبی نے چہرہ جو صحابہ وال کر لیا ہے۔ اللہ دے نبی فرماندے نے او میرے صحابیوں جی سونیا کی گل لے تو انو پتہ ہے لگ دے ہن میریاں تواڈیاں محبتاں دیاں ڈوراں ٹوٹن لگیاں نے، ساڈے پیارا دے بندن کھلن لگے نے، ہو سکدا ہے ہن میری تواڈی زندگی زیادہ دیر میل نہ کر سکے۔ اللہ دے نبی نے 3-4 گلاں کیتیاں، گلاں تسی بھی سن لینا، بڑی بیاری تے دکھی درد دل والی داستان وفات النبی سننے والو۔ اللہ دے نبی نے پہلی گل کیتی، فرمایا او میرے صحابیوں گل لے وے کہ اج دے بعد کوئی پتہ نہیں میری زندگی وفا کرے یا نہ کرے، میں تانوں ایک گل دسنا چاہ رہا ہوں، اگر کسے بندے نے میں محمد دے کولو کو جلینا ہے تے مینو دس دیو، اٹھ کے مینو مجمع دے اندر گل کریں، میں محمد ان دا قرضہ دکا دیاں گا۔ ایک صحابی کھڑا ہویا کہنے لگے اللہ دے نبی جی میں تو اڈے کولو اینے درم لینے نے، میرے نبی پاک نے ایک یار دی ڈیوٹی لگا دیتی، انج کرو نا اس بندے دے درم مینو دے دیتے جان۔ کہ نبی پاک نو بڑی تکلیف ہے، صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہ مجمعین میرے ویر نبی دا چہرہ ویکھ کے مرجھایا روئی جاندے نے، کمزوری بڑی نبی پاک تے آ گئی ہے۔ آخر کار ہے دوسری گل نبی پاک نے فرمائی، اے میرے صحابیوں اگر کسی نے میں محمد کولو بدلہ لینا ہوئے تے محمد دی جان حاضر ہے۔ ایک بندہ کھڑا ہویا کہندہ اللہ دے نبی جی تسی میں نو فلاں جگہ تے چھڑی ماری سی، سوٹی ماری سی، میں بدلہ لینا چاہنا ہوا۔ اللہ اکبر ہے۔ صحابہ اکرام نے دے منہ والے ویکھیا کہ نبی پاک دی طبیعت اتنی زیادہ خراب ہے، اینو اپنے بدلیاں دی پئی ہوئی ہے، اینو اپنے انتقامہ دی پئی ہوئی ہے، تے کہنے لگیا نہیں میں بدلہ لینا ہے۔ فرمایا اینو ایک چھڑی دے دیتی جائے، اس بندے نے چھڑی لے لی تے نبی پاک نو کہندا ہے اللہ دے نبی جی جدو تسی میرے بدن تے چھڑی ماری سی میرا پنڈا ننگا سی تے میرے نبی پاک نے انج اپنے جسم مبارک تو کپڑا ہٹا دیتا، کپڑا پیچھے کر دیتا۔ دے جگہ دے پیر فرماندے نے چلا بدلہ بدلہ لے دوڑتا ہویا سوٹی نو توڑتا ہویا مروڑتا ہویا آ کے میرے محمد دے بدن نال چمبڑ جاندا ہے، کدی میرے نبی دے بوسے لیندا ہے، کدی میرے نبی دا سینہ چمدا ہے، کدی کمر نو چمی جاندا ہے۔ صحابی کہندے نے انہیں تے بدلے دیاں کردا پیا سی تے ایک ہی کرن لگ پیا، کہندا تانوں نہیں پتا آخری وار اس تو بعد خیر نبی پاک دا دیدار ہوئے یا نہ ہوئے، میرا دل کردا ہے کہ آخری وار رج کے سونے نبی دے بدن دے میں بوسے لے لواں، ہو سکدا ہے
اس دے بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ملاقاتاں نہ ہون، میں رج کے نبی دے بدن دے بوسے لے لواں تے جناب میرے ویر چمی جاندا ہے تے کہندا ہے تانوں نہیں پتہ او صحابیو میں تے نبی پاک کولوں سنیا سی جس بندے نو نبی دے بدن نال بدن لگ گیا رب اندے تے جہنم دی اگ نو حرام کر دے گا۔ وفات النبی اتنا دکھی تے درد دل والا عنوانی، اوے لوگوں آؤ ذرا دل لگانا، میں بات تھوڑی جی اگے لے کے جانا چاہنا ہوا۔ جمعرات دا دن آ گیا، یہ نبی پاک فرماندے نے انج کرو ایک کاپی پینسل کاغذ منگوا لو تے لے آندا گیا میں تانوں کچھ وصیتاں لکھ دیواں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نو دوڑ کے لے جاون لگے نے، حضرت عمر نے بازو تو پکڑ لیا کہن لگے یار علی انج نہ کر، اللہ دے نبی دی طبیعت بڑی کمزور ہے، آخری ویلا ہے، ہو سکتا ہے نبی پاک کی لکھ دے من بیماری دے اندر بندے نو پتہ تے نہیں لگ اس کر کے تو نہ لیا۔ صحابہ جھگڑن لگ پیندے نے، اللہ اکبر بحث شروع ہو جاندی ہے اسے گل دی۔ نبی پاک فرماندے نے انج کرو میرے حجرے چوں باہر نکل جاؤ، مینوں اکلے نوں چھڑ دیو، تانوں پتہ نہیں مینوں کنی تکلیف ہے۔ حضرت عمر فرماندے نے علی آپا انج کریے قرآن اپنے کولے آپا بس قرآن تے عمل کر دے جاواں گے تے کدے بھی گمراہ نہیں ہوواں گے، آپا نو اور اتنا لمبا چوڑا نکرم دی ضرورتاں کوئی نہیں۔ میرے ویر باتاں ہو رہیاں نے، نال نبی پاک نے فرمایا گل سن لو پھر، اخرج المشرکین من جزیرۃ العرب، مشرکانو جزیرہ عرب دے وچوں کڈ دیتا جائے۔ اوے آخری ویلا میرے پیغمبر دا میرے نبی نے موت دے ویلے بھی مشرک نو آکھیا میری آنکھاں تو دور ہو جائے، مینوں مشرک چنگا ہی نہیں لگدا۔ صحابیوں مدینہ صاف کر دینا، الغرض نال میرے صحابیوں جڑے دوجے وفود آندے سن بارو لوگ انہاں دا اوویں پیار کریا جے جویں میں محمد انہاں نال پیار کریا کردا سی۔ اللہ اللہ میرے ویر جمعرات والے دن میرے نبی نے ساریا نمازاں تقریباً خود پڑھائیاں تے جدو عشاء دا ٹائم ہو گیا ہے میرے نبی دی طبیعت ہن بڑی زیادہ کمزور ہونے لگ پئی ہے، طبیعت اور کمزور ہوندی گئی۔ آمینہ دلال علیہ السلام عشاء دا ٹائم ہویا، حضرت بلال آئے نے تے آکے مسجد نبی دے اندر اذان پڑھیے، اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ، اذان پڑھیے تے نال حجرہ عائشہ دے کول آکے کہندے نے الصلاۃ الصلاۃ الصلاۃ، نماز دا ٹائم ہو گیا ہے تے میرے نبی فرماندے نے اکھاں کھولیاں، مینا دلال نے مبارک اکھاں کھولیاں، فرماندے نے نہیں میری عائشہ عشاء دا ٹائم ہو گیا ہے، سونیا بالکل ہو گیا ہے، عائشہ مینوں وضو کروا دیتا جائے تے مسجد دے اندر پہنچا دیتا جائے۔ میرے نبی نے کمزور نے آمینہ دلال علیہ السلام میرے ویر جس وقت وضو کروایا گیا میرے نبی اج وضو کر کے اٹھن لگے نے، اللہ دے نبی بے ہوش ہو کے تھلے گر پیندے نے تے میرے نبی نو پتہ نہیں کنی دیر دے بعد ہوش آئی ہے۔ اوے ظالمہ تو 12 ربیع الاول نو چنڈیا تے جلوس کڈنا ویکھے نا میرے نبی تے مدینے دا عالم کی بنیا پیا ہے۔ اللہ اکبر میرے نبی ہوش اندر آئے، دوسری بار وضو کروایا گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم وضو کر کے دوبارہ جدو اٹھن لگے نے، اللہ دے نبی پھر بے ہوش ہو کے تھلے گر پیندے نے تے میرے نبی پاک نو کنی دیر دے بعد ہوش آئی ہے۔ آمینہ دلال جدو تو ہوش آئی ہے فرمایا عشاء دا ٹائم ہو گیا نماز دا، امی عائشہ فرماندیاں نے سونیا نبیہ نماز دا ٹائم ہو گیا ہے، عائشہ میں نو وضو کروایا جائے، نبی پاک نو وضو کروایا گیا، میرے نبی تیسری بار
وضو کر کے جدو اٹھن لگے نے اللہ دے نبی پھر بے ہوش ہو کے تھلے گر پیندے نے پھر ہوش آیا نبی پاک فرماندے نے نماز دا ٹائم ہو گیا ہے امی عائشہ کہندیاں نے سونیا بالکل ہو گیا ہے وضو کروایا گیا میرے نبی پھر بے ہوش ہو کے تھلے گر پیندے نے نبی پاک جدو پھر ہوش آیا فرماندے نے نی میری عائشہ انج کرنا این ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم این ان تسلی بالناس نی عائشہ انج کر اپنے بابے ابو بکر نو کہہ دیو میرے کل مسجد نہیں آیا جاندہ لوگاں نو نماز پڑھا دے ان تسلی بالناس ان تسلی بالناس ان تسلی بالناس ابو بکر نو کہو کہ لوگانو نماز پڑھا دے ونے حضرت عائشہ فرماندیاں نے کیا کمال دنائی اللہ نے امی عائشہ نو عطا فرمائی نا کہنے لگیا سونیا میرا بابا بڑا نرم دلے بڑا رقیق القلب ہے تو انہوں پتہ ہے کہ میرے ابو کلو برداشت نگل نہیں ہونی کہ تو آڈے ہندیاں تو آڈے مسلے تے کھلو جائے میرے نبی فرماندے نے نی عائشہ میرے نال تقرار کیوں کر دی پئیے اور جب میں کہہ رہا کہ ابو بکر نو کو نماز پڑھا دے وہ محمد تو بعد دسنا کی جانا اگر محمد دے مسلے دا وارث بنے گا تے پہلا نمبر نبی تو بعد صدیق دا آئے گا اللہ اکبر ایویں کملیاں رولا پا چھڑے آئے ایویں جناب چگڑ دے پھر دینے وفات النبی بڑائی درد دل والا دکھی عنوان ہے میرے ویر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جمعہ دا دن گوایا گزر گیا ہفتے والے دن میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے ویر زور دی نماز دا ٹائم ہے دو بندیاں دے کندیاں دے سہارے میرے نبی نو مسجد اندر پہنچایا گیا اگو نبی پاک کہنے ویکھیا کیے کہ ابو بکر لوگاں نو نماز پڑھا رہے نے 17 نمازاں میرے پیغمبر دی موجودگی اندر ابو بکر نے لوگاں نو پڑھائیاں نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر انج داخل ہوئے سہارا لے کے یار سوچے نا اے تیرے محلے دے اندر تیرے پیڑ دے اندر جتو جتو آئے ہو کوئی خاص سجن بیلی ہوئے انہوں کوئی تکلیف آ جائے بیلیاں نو تے روٹی چنگی نہیں لگ دی بندے کہندے نہیں یار اپنے نال بیندہ اٹھیندہ سی ان پتہ نہیں بیچارے نو کی بن گیا وہی آپ ذرا تخیل دی دنیا چ جانا وہ کیسا منظر ہوئے گا جدو مدینے دے اندر وہ 40 بندیاں جنی طاقت رکھن والا نبی دو بندیاں دے سہارے پیر بھی تھلے گزڑ دے جاندے نے تے مسجد وچ جا رہے آئے اللہ اکبر میرے نبی پاک نے ویکھیا کہ ابو بکر نماز پڑھا رہے نے تے آمینہ دلال فرما دینے صحابہ نے کھنگورے مارے کہ نبی پاک آ گئے نے میرے نبی فرما دینے ابو بکر اپنی جگہ تے ٹکیا رہے لوگاں نو نماز پڑھا دے میں نو تے انج لگ دے میرے نبی اج پکیاں کرنا نے کہ پتہ لگ جائے محمد دی موجودگی اندر اگر کوئی مسلے دا وارث بنے ہے تے ابو بکر بنے آئے آج تے میں بلے کھیتے موالتے بنا مکا دینا چاہنا نا نارے لایا کر دما دم مست کلندر علی دا پہلا نمبر شرم کیتا کر حیاء کیتا کر نہیں دما دم مست کلندر علی دا پہلا نمبر ایویں بے انصافیاں کیتا کر پہلا نمبر ابو بکر دا دوسرا عمر دا تیسرا عثمان دا تے چوتھا علی دا اللہ اکبر رضی اللہ تعالیٰ عنہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم انج صحابہ نے حضرت ابو بکر دے کھبے پاسے لجا کے نبی پاک نو بٹھا دیتا ہے میرے نبی انج لگدا ہے کہ نبی ابو بکر نو نماز پڑھا رہے نے تے ابو بکر صحابہ نو نماز پڑھا رہے نے اللہ اللہ میرے نبی فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلایا جائے کرا کے بیٹی فاطمہ نو بلایا گیا نا امنا جی فاطمہ آئیاں
نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میری بیٹی فاطمہ ذرا میرے قریب ہونا. اما جی فاطمہ نبی پاک دے قریب ہویاں تے رون لگ پیندیاں نے. اوے پیو ماپیاں نو دکھ آوے تے تیاں نو کیوں نہ تکلیفاں ہوواں نے. اللہ اکبر کبیرہ. اوے ماپیاں نو دکھ آوے اوے بک بک روندیاں تیاں گر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں. اللہ اللہ. اماں جی فاطمہ آئیاں نے فرمایا میری بیٹی فاطمہ ذرا کن میرے قریب کرنا. اماں جی فاطمہ نے سجا کن نبی پاک دے قریب کیتا ہے تے آپ فرماندے نے میری بیٹی فاطمہ ایک گل کیتی بڑی صیغہ راز اندر رکھن والی. نی میری بیٹی گل لے کیتی تے اماں جی فاطمہ رون لگ پیا نے. پھر دوسری بار مخاطب ہوئے کنچ گل کیتی امی فاطمہ مسکران لگ پیندیاں نے. اماں جی عائشہ نے پوچھیا تے فرمایا نہیں نہیں میرے بابے دی تے میری اپنی گل لے. تے بعد دے اندر دسیا کہ میری بیٹی میں ہسی روئی اس گل تسی کہ میرے ابو دی ان جدائی دا ویلا قریب آ گیا ہے. ہسی اس گل تو کہ میرے ابو نے کیا میری بیٹی بڑی جلدی تو میری ملاقات واسطے اللہ نو پیاری ہو جائے گی میرے کول آ جائے گی. دوسرا رب نے تینو جنتی عورتاں دی سردار بنا چھڑیا ہے. اللہ اکبر. میرے ویر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے انج حضرت عبد الرحمن بن نبی بکر مسواک کر دے حجرہ عائشہ اندر آئے نے. میرے نبی نے انج اشارہ کیتا کہ میں محمد دا دل مسواک تے کرن دے ہے زبان چ ہمت نہیں بولن دی. امی عائشہ نے پکڑ کے چبا کے دیتی. نبی کل چبان دی بھی سکت کوئی نہیں چبائی گئی. آپ چبا کے میرے نبی دے منہ مبارک اندر دی الغرض میرے ویر آمینہ دلال علیہ السلام دی زندگی وفا نہیں کر رہی. آخری ویلائے اماں جی فاطمہ کول تشریف فرمانے انج میری تیری ماں فاطمہ کول بیٹھی ہوئیاں نے. دروازے تے دستک ہوئی ہے. آواز آئی من دکل باب کونے دروازہ کھڑکان والا کونے جڑا کنڈا کھڑکائی جاندے. امی فاطمہ دوڑ کے جاندیاں نے پوچھ دیا نے تو کونے. اگو جواب نہ آیا نہ بولیا. واپس آ گیا. دوسری باری پھر کھڑکیا فرمایا کونے. کوئی جواب نہ آیا. تیسری بار پھر دروازے تے دستک ہوئی ہے تے امی فاطمہ دوڑ کے دروازے تے جاندیاں نے. جا کے کہندیاں نے ویرا تینو پتہ کوئی نہیں میرے ابو دی طبیعت بڑی خراب ہے. تو بولدا نہیں مینوں دس تے صحیح تو ہے کون. آ کے کہندیاں نے ابو جی دروازہ تے بڑا کھڑکدا ہے پر ابو کوئی جواب کوئی نہیں دیندا. میرے نبی فرماندے نے نی میری بیٹی فاطمہ میرے کول انہیں جبرائیل آئے نے مینوں آ کے دسیا اج دروازے تے کوئی عرابی نہیں آیا نہ ہی کوئی صحابی آیا ہے. بیٹی فاطمہ اج دروازے تے ہو آیا ہے جڑا ماپیاں کول بچیاں کول ماپیاں نو جدا کر دیندا ہے. نکے نکے بچے روندے رہ جاندے نے. اے نہیں ویکھدا تے تیاں نکیاں نمانیاں نو یتیم کر دیندا ہے. بیٹی فاطمہ اے نہیں ویکھدا کہ انہاں بچیاں نو ابو دے پیار دیاں بڑیاں لوڑاں نے. اے نہیں تکدا یتیم کر دیندا ہے. ابو جی تواڈے کہن دا مطلب کی ہے؟ کہندے نے نبی پاک میری دھیے مطلب وے جڑا لوکاں نو یتیم کر جاندا ہے نکیاں نکیاں نو نی میری دھیے اج تینو وی یتیم کرن آیا ہے. اج حسن و حسین نو یتیم کرن آیا ہے. اللہ اکبر. نہیں انہیں ویکھنا تے اسرائیل آئے آ کے کہندے نے اللہ دے نبی جی اللہ دی طرفوں ڈرا
کہ جنی دیر تک میرا سونا اجازت نہ دے جان قبض نہیں ہو کرنی۔ آقا جی تو اڈا کی خیال ہے؟ اللہ اکبر کبیرہ کہنے لگیا اسرائیل کہندہ سونیا آج تک جدر پھیرے پائے نے کدی خالی مڑ کے نہیں گیا، جے آج کلاؤ گے تے چلا جاؤں گا، لیکن گل سن لو پاویں 1000 سال جی لو پاویں 2000 سال جی لو انتر موت دا پیالہ پینا ہی پینا ہے۔ وفات النبی میرا مزوریا اللہ اکبر کبیرہ انج میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے ویر ہاتھ پر اٹھائے نے اللہم اغفر لی وارحمنی والحقنی بالرفیق الاعلی بالرفیق الاعلی ان للموت سکرات۔ ہائے موت دیاں سختیاں میرے نبی نے اج ہاتھ چکے نے، میرے نبی نے ہاتھ مبارک اٹھائے نے، نال نبی کہندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم۔ اللہ یہودیت نصرانیت لعنت کرے، اللہ دیا لعنتا جنہ نے اپنے انبیاء دیا قبرن سجدہ گاہ بنا لیا۔ اے تو تے کہنا فلاں کرنی والے، لیکن رب نے تے انہ تے لعنتا پائیاں نے جنہ نے نبیاں دیا قبرن تے متھے ٹیک لے۔ اللہ اکبر پتہ لگیا کہ مشکل دکھ سکھ دا مالک کی اللہ ہے۔ میرے نبی کر رہے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی۔ امی عائشہ بھی بیٹھیاں نے تے امی فاطمہ بھی بیٹھیاں نے، ساری ازواج مطہرات۔ اللہ اکبر اہل دل نے ترجمہ کر دیتا فرمایا کہ 12 ربی دی صبح اے نور اجالا سی پڑھتے محمد پیارے اللہم بالرفیق الاعلی سی۔ عائشہ نے ہاتھ چکے منگ دی دعا اللہ میرے محمد تائیں دے دے شفا، پر حکم میرے اللہ دا ٹلنے نہ والا سی۔ 12 ربی دی صبح اللہ خطیب شیعہ حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی حافظ اللہ ترجمہ کر گئے اور مندی نے ہتھاں وچ ہتھ آ گئے اے نور الہدا دے نی بس کر دے ایشا ویلے لنگ گئے دعا دے حکم میرے اللہ دا پورا ہون والا سی۔ 12 ربی دی صبح نور اجالا سی۔ ماں فاطمہ آئی بندی ابا پیارا واکر باغ کیڈا دکھ ہے پارا آ گیا نیڑے نیڑے اجل پیالہ سی۔ 12 ربی دی صبح کہندا بلال سونیا میں مر جاوندا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آئے نے اللہ اکبر میرے ویر کہندا بلال سونیا میں مر جاوندا تو ہٹی جدائی والا صدمہ نہ پاوندا زندہ غمِ شکاری رب تعالی 12 ربی دی صبح حضرت ابو بکر
اپنے جناب مربے اندر نے اپنی بھائی اندر نے فصلہ اندر ایک نکا جیا بکریاں دا چھیڑو روندہ پیا کدی ڈگ دائے حضرت ابو بکر قریب ہو کے کہندے نے پترا تینوں کنے ماریا تو کیوں پیا رونا ہے کہندے لگ دے جی تو انو پتہ نہیں لگیا اج مدینہ یتیم ہو گیا اللہ دا نبی فوت ہو گئے نے آمینہ بلال اللہ نو پیارے ہو گئے نے وہ لوگوں میں نو دسنا 12 ربیع الاول چنڈی اعلان دے دن یہ یا میرے محمد دی جدائی دا دینے کہ میں دا مسلمان تو بن گئے ہیں اللہ اکبر کبیرہ حضرت علی حضرت ابو بکر حضرت عثمان حضرت عمر سارے روئی جاندے نے صحابہ کرام کہ یہ اللہ دے نبی اج اللہ پاک کل چلے گئے نے اللہ اکبر کبیرہ حضرت ابو بکر صدیق آئے نبی پاک حجرائے عائشہ دے اندر نے آکے اللہ دے نبی دے چہرے تو جناب یمنی داری دار چادر اتاری تھے نبی پاک دا بوسہ لے لیا نبی پاک دا منہ مبارک چمیا حضرت ابو بکر روئی جاندے نے صحابہ تے غم دے پہاڑ ٹوٹے پہنے وہ اج سارا جگ یتیم پیا ہندے جگہ دا پیر رب کول چلا گیا ہے اللہ اکبر کبیرہ حضرت ابو بکر فرماندے نے ہو گیا فوت اج جگہ دا پیر جے ہر ایک نے فوت ہونا لکھی تقدیر جے ہر ایک نے فوت ہونا لکھی تقدیر جے زندہ ہمیش رہنا رب قدیر جے اور کوئی زندہ روے نہیں وہی عمر بہادر جدوں چہرہ تکایا سی حضرت عمر پاک آئے نبی پاک دا چہرہ تکیا عمر بہادر جدوں چہرہ تکایا سی پکڑ تلوار اس نے آخر سنایا سی غم دیوانہ کیتا ہوش اڑایا سی مریا نہ آنکھوں سونے تائیں تلوار پکڑ لئی تلوار پکڑ لئی کہندے نے جننے اج کیا کہ اللہ دے نبی فوت ہو گئے نے اندھی میں گردن اتار دیاں گا حضرت ابو بکر نے سنیا تے دوڑ کے جا کے عمر دے موڈے نو پکڑ کے آکھے عمر کی ہو گیا اس سیانہ بن کی پیا کرنا ہے جلدی نال مسجد نبوی اندر گئے منبر تے چڑھ کے ایک بڑا شاندار خطبہ ارشاد فرمایا مما محمد اللہ رسول قد خلت من قبل الرسل ترجمہ کی بند ہے کہ محمد دی جڑی پوجا کر دے سن وہ اللہ کو چلے گئے نے جڑا محمد دے رب نو مندہ سی اندہ رب ہمیشہ لئی زندہ ہے اندے رب نو کدے بھی موت نہیں آن لگی حضرت ابو بکر صدیق حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو جدو نبی پاک دا چہرہ تکیا تے عثمان رون لگ پہ کہندے نے کہندا عثمان پہلا میں مر جاوندا تو ہڈی جدائی والا صدمہ نہ پاودا نماز جنازہ میرا سونا پڑاودا ہتھی دفناندا میرے تائیں علی بہادر آکھے حال نہ کائیا پائی شفیق میرے پائی اج جدائیا غمہ دی رات کالی میرے تے آئیا انہیں او سونا دسے نہیں اللہ اکبر کبیرہ
نبی پاک دنیا تو چلے گئے اکھیاں میٹ گئے اپنے اللہ دے کول چلے گئے اماں جی فاطمہ نے ویکھیا تے اپنی فاطمہ رون لگ پیندیاں نے اللہ اللہ تیاں نو بڑا پیار ہوندا پیو نال کیونکہ جس وقت باپ فوت ہو جائے تے بچے یتیم ہو جاندے نے اج فاطمہ بھی یتیم ہو گئی حسن و حسین بھی یتیم ہو گئے روح پرواز کر گئی وے نبی سردار دی فاطمہ روندی ابا ابا پکار دی اکھاں چو ہنجو برسن صبر گزار دی ہوئی یتیم شک نائی میرے ویر حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو حضرت حسن حسین آئے نانے مصطفیٰ دا چہرہ تک لیا تے رون لگ پیندے نے کہندے نے مولانا نے ترجمانی کیتی ہے حسن حسین رون تے کرن زاریاں نانے دی گودی جنہ آئے موجاں سی ماریاں کرما گیاں شکلہ ویکھو پیاریاں پیاریاں کہ اج نانا سانو دسدا نہیں اللہ اکبر مورخین نے لکھے ہے نبی پاک دی وفات تو بعد اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نبی دی وفات تو بعد صرف 6 مہینے زندہ رہیاں تے 6 مہینے اندر کسی نے فاطمہ نو ہس دیا نہیں سی ویکھیا اتنا غم نبی دی جدائی دا تے کملیا تو جلوس پیا کڑدا پھرنا ہے اعلان ہو رہا ہے مسجدہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت فلانے نے نبی دی ولادت واسطے بھیر پہ دی تن شرم نہیں آدھی اجنبی پیدا ہویا فلانے 50 روپیہ دیتا ہے نبی دی ولادت دی پیدائش دی خوشی اندر کیسا تو مسلمان ہے وہ نبی پیدا ہویا فلانا 100 روپیہ دین دے اوے کملیا تینوں کسی نے دسیا نہیں اج 12 ربیع الاول فاطمہ کندہ نال لگ کے روندی پئیے تے تو نبی دی پیدائش تے نبی دے آن تے جلوس وچ چندے پیا دینا ہے کچھ تے سوچیاں کچھ تے سمجھیاں کہ نبی پاک دنیا تو اس دن تشریف لے کے گئے نے اللہ اکبر کبیرہ 12 ربیع الاول میرے پیغمبر دی وفات دا دن جے اے نبی دے جلوساں دا دن نہیں چندے اکھاں دا دن نہیں کہ نبی آئے نے 100 روپیہ چندہ دن میں ہور کیویں دساوے کہنا نبی پاک دے جدائی دا غم نبی دی جدائی دا غم اتنا ہویا انسان تے انسان رہ گئے حیوانہ نو میرے نبی دی جدائی دا غم بڑھائے ایک میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قصوہ نام دی ڈاچیے تے نبی دی جدائی اندر ڈاچی دا حال کی بن گیا ڈاچی رون دیئے کرلان دیئے صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ نے مجمعین ڈاچی دے مونہ لے پٹھے لگان چارہ لگان ڈاچی چارہ نہیں کھاندی پانی پلان تے پانی بھی نہیں پیندی مولانا ترجمانی کر دینے کہ نبی دی ڈاچی نام قصوہ صدام دی نبی تو پچھے نہ کچھ پیندی نہ کھام دی گلیاں دے وچ پھرے ایویں یرڑام دی کہ میرا سوار دسے نہیں اللہ اکبر دوڑ کے ڈاچی کدی مسجد والے آم دی دوڑ کے ڈاچی کدی مسجد والے آم دی نبی نا دسے پھر گھر ول جام دی
نبی نہ دسے پھر گھر ول جام دی ویخ اسمانا ولے اتھرو بہام دی مر گئی 15 روز تائیں نبی دی وفات بعد ڈاچی صرف 15 دن زندہ رہی تے بھوکی مر گئی نہ پیتا تے نہ کھادا تے تو سبیلا لائی پھرنے نبی آ رہے نے کل ایک ظالم نے ایک فیس بک تک پوسٹ لگائی میں صبح اپنے درس اندر کیا زیر صدارت پیران پیر حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اس دی زیر صدارت محفل ہو رہی ہے مہمان خصوصی آمنہ دلال حضور پاک صلی اللہ علیہ وسلم کہو استغفر اللہ کدو اس قوم نے سمجھنا ہے کدو اس قوم نے سمجھنا ہے بس اس بات دے اندر اسی الجھے او یا وہابی ہے ان دی گل نہ منے آجے اوہ کملیا سننا تے جرم نہیں کوئی زہر دیا گولیاں تے نہیں دے رہا نا تیرے اگے حقائق تو پردہ میں اٹھا رہا ماشاءاللہ میری نظر ان پہ طیب بھائی ماشاءاللہ میں رام کر رہا اسی رات پروگرام تے 9:30 بجے نہ میں نے کال کی تھی تے لاہورو چلے نے تے 12:30 الحمدللہ مسجد آ گئے موٹر سائیکل لاہور اللہ اس پائی دی جوانی چ برکت فرمائے اتنا لمبا سفر کر کے لوگ دوسروں محبت پیار نال بڑا لمبا سفر کر دینے اللہ سب دانا قبول فرمائے میرے ویر گل سننا آخری بات تے گل مکھاواں وقت بڑا ہو رہے ہیں اے ڈاچی نبی دی جدائی اندر 15ویں دن اللہ نو پیاری ہو گئی ہے اتنا غم ہے وانا انسان خوشی منا رہے جناب حضرت ابو بکر صدیق سارے صحابہ نبی پاک نو حجرہ عائشہ دے اندر انہیں مسئلہ کھڑا ہو گیا کہ نبی نو دفن کتھے کرنا ہے حضرت ابو بکر نے مسئلہ حل کیتا فرمایا میں آمینہ دلال کو سنے جتھے نبی نے دفن ہونا ہوندہ ہے رب اتھے ہی فوت کر دے نبی فوت ہی اتھے ہوندہ ہے جتھے نبی نے دفن ہونا ہوندہ حجرہ عائشہ دے اندر میرے نبی نو دفن کر دیتا جاندہ ہے تے کملے میں نو سوال کر دینے کیا دینے نبی دا جنازہ کنے پڑھایا وہ ایک کملے جنازہ تے ہوندہ ہوندہ ہے جنازے دا مانی سفارش ہے اللہ کے سفارش کرنا وہ جڑا ساری کائنات دا اگلیاں پچھلیاں لیندے چڑھ دے والیاں دا سفارشی ہوئے ہوندہ کون ہوندہ ہے میرا نبی سفارشی ساری کائنات دا تے میرے نبی تو تے تا کوئی سفارشی نہیں نالے جنازہ ہوندہ ہوندہ جڑا گنہگار ہوئے تے نبی تے ہوندہ ہی گناہ پاکے نبی دا جنازہ بولو نہیں ہویا جبریل آئے نبی پاک نے طریقہ دسے آکے درود پڑھے آتے چلے گئے صحابیہ نے فرمایا پھر میرے خاندان نو موقع دیتا جائے انہاں پڑھیا چلے گئے پھر ہور بچے اور تائیاں انہاں نے پڑھیا چلے گئے تے آخر کار نبی پاک نو بدھ والے دن پچھلی رات دا ٹیمے حجرہ عائشہ دے اندر میرے پیغمبر نو دفن کر دیتا جاندے تے آمینہ دلال دن پر مٹی کرا کے صحابہ کرام واپس نکلے تے اپنے کری کری روندے جا رہے نے امی فاطمہ دیا نظران دو ایسے چہریاں تے پیاں جنہ دے وچوں ایک دا نام انسے تے دوجے دا نام بلال امی فاطمہ فرماندیاں نے وے انس بلال نبی دیو یارو وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتھے چھڑے آئے ایڈے سونے مکھڑے تائی تے اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے پر یار یارانو اجتے نائی
اے مٹیاں تھلے چھپان دے حضرت بلال تے انس کہندے نے رو کے نی بیٹی فاطمہ کچھ نہ رہ گیا وسے ساڈے تے ورت گئیاں تقدیرہ ہوش حواس نہ قائم رہ گئے تے پل گئیاں تقریرہ میرے ویر اے نبی پاک دی جدائی دا غم میں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے نی بیٹی فاطمہ میرے کلو کی پوچھنی ہے میں بلال نو تے کسے لے اندروں پھرو لے آئی کوئی نہیں کہندا بلال سونیا میں مر جاوندا تو ہاڈی جدائی والا صدمہ نہ پاوندا اللہ اکبر کبیرہ آپ سونا مینو ہتھی دفنام دا پر ہوئی نے مقدر مڑے میرے تائیں انکا مجیتون و انہم مجیتون اللہ کلو دعا کریا کر اللہ سمجھ دی توفیق دے میں نبی دی وفات دا دن 12 ربیع الاول دا دینے جلوس نہ کٹی دے گا منڈی نہ کیوں نبی دنیا تو گئے نہیں آج نبی دے دنیا تو جان دا دینے وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افائم ماتا او قتلن قلبتم على آقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر اللہ شیعہ وسیجزی اللہ الشاکرین اللہ کو دعا ہے وقت دی نزاکت وفات النبی 12 ربیع الاول میرے نبی دی وفات دا دن میرے عزیز بھائیو قرآن و حدیث نو سمجھو حقائق سمجھو ادھر ادھر دیاں خبران دے پیچھے نہ لگو نہ دتا کر نبی پاک تو میم اعلان سن رہے ایک مولانا اعلان فرما رہے سی کہ نبی پاک دی ارواح فلانا بندہ 50 روپے مسیحے دے دے میں کہ انہوں کملے نو کون دسے نبی تے ہندائی ارواح تا ہوں دی بخشے جاندے نے جڑا گناہ گار ہوئے کہ تو نبی دی ارواح چندہ لے رہے ہیں 50 روپے صرف کی وجہ ہے بس وقت پورا ہو گیا وقت پورا ہو گیا جزاک اللہ اللہ توڑا پیار قبول کرے میرے عزیز بھائیو وفات النبی میرے نبی پاک دی ایک جدائی دا دن ہے مدینے دے اندر کحرم برپا ہے صحابہ رو رہنے حسن و حسین رو رہنے خلفائے اربع رو رہنے 1,44,000 صحابی رو رہنے فاطمہ رو رہی ہے اور جناب نکے رو رہنے وڈے رو رہنے کیے مصطفیٰ دنیا تو چلے گئے اللہ کو دعا ہے اللہ نبی پاک دی وفات اور آپ دے دنیا تے آنے دا مقصد اور آپ نے جو سنو تبلیغ کی تھی انہیں تے اللہ عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے یار زندہ صبح باقی اب جس کے دل میں آئے وہ پالے اس سے روشنی ہم نے تو دیا جلا کے سر عام رکھ دیا وباللہ توفیق حاضر ما عندی واللہ عالم الصواب